السلام علیکم۔ یورپ فیملی بلانا کوئی سوکھی جیہی گل نہیں ہے۔ بندے دی 1800-1900 یورو تنخواہ ہووے تاں جا کے بندہ فیملی بلا سکدا۔ تہانوں پتہ مکان دے کرائے بہت زیادہ ہوندے نیں، 1900 کرایہ ہوندا، اتوں بجلی دے بل ہوندے نیں، چار پنج بچے ہون تے بندہ گزارا نہیں کر سکدا۔ تے جے بندے دی 900-1000 تنخواہ ہووے تے انکل ہوراں the total تنخواہ وی جیہڑی ہے 900-1000 ہی سی، ایکسٹرا ٹائم تے لگدا کوئی نہیں سی، عمر وی ڈھیر ہوئی سی۔ بیوی مگر لگی سی کہ کسے طریقے نال بچے منگا لو، حالانکہ وڈیاں بچیاں دی اک دی 16 سال عمر سی، اک دی 17 سال سی۔ اوہ کہندے کسے طریقے نال ایہناں نوں اوتھے بلا لو، چلو ایہناں دا مستقبل بن جائے گا۔ اگوں انکل ہوری کہندے سی میں کس طرح بلاں، مکاناں دا جیہڑا ایتھے ایڈوانس دینا پیندا، اتوں تنخواہ ٹھیک ہووے تاں جا کے کرائے تے مکان لبھدا ہے۔ میں بڑی کوشش کیتی ہے لیکن نہیں لبھدا، ہن ایہناں نوں پاکستان ہی رہنا پوے۔ بیوی کہندی ہے جوں جان دیو، کسے طریقے نال جیہڑا نا بچے منگا لو۔ اگوں مڑا جیہڑا نال ڈیرے تے رہندا ہے، اوہ سندا سی پیا۔ اوہنے آکھیا، انکل جی، کے پریشانی بن گئی ہے، کیوں بیوی نال بحث لائی جے؟ اوہنے آکھیا، یار میں کے بحث لانی ہے، میری 900-1000 تنخواہ ہے، اوہ کرماں والی کہندی ہے کہ بچے منگا لو، اتوں بچے میرے پنج نیں، اوہناں دیاں ٹکٹاں، اوہناں دے خرچے، اتوں مکان دے ایڈوانس دینے، کس طرح میں خرچے پورے کراں گا؟ اوہنے آکھیا، انکل جی، تسی ٹینشن نہ لوو، میں تہاڈی مدد کر دینا۔ اوہنے آکھیا، یار توں کس طرح مدد کریں گا؟ اوہنے آکھیا، انکل جی، میں اپنی فیملی اپلائی کرنی ہے، میں مکان لیا ہے، اوہ مکان the contract جیہڑا ہے میں تہاڈے ناں کروا دینا، تسی ٹینشن نہ لو۔ اوہنے آکھیا، یار میں اگے ڈھیر کوشش کیتی ہے لیکن اتنی تنخواہ تے جیہڑا کنٹریکٹ ناں نہیں ہوندا۔ اوہنے آکھیا، انکل جی، اوہناں نوں دسن دی کیہڑی لوڑ ہے، میں تہاڈے ناں کرا دینا، میں 4000 یورو اوہناں نوں دتے آ ایڈوانس، اوہ تسی مینوں دے دیو تے مکان تسی رکھی رکھیو۔ انکل ہوری بڑے خوش ہوئے، اوہناں دے، یار لیکن میں 4000 یورو کس طرح کراں؟ اوہنے آکھیا، انکل جی، جے پاکستان کوئی جائیداد ہے جے، کوئی پلاٹ ہے جے، اوہ ویچو تے اپنے بچے ایتھے منگا لو، بچے جے ایتھے آ گئے تے رج پلاٹ تہاڈے کول۔ انکل ہوراں نوں گل بڑی چنگی لگی۔ اوہناں اوسے ٹائم اپنی بیوی نوں فون ماریا تے بیوی تے اگے ہی پباں بھار ہوئی سی، کسے طریقے نال جیہڑا سانوں یورپ منگاؤ۔ اوہناں جسے گل کیتی انکل ہوراں کہ ایس طرح مڑا پیا آکھدا، میرا مکان جیہڑا تسی لے لو تے اپنے بچے اپلائی کر لو۔ اوہنے آکھیا، ایہہ تے بڑی سوہنی گل ہے۔ اوہناں آپے ہی صلاح کیتی، جیہڑا اپنا مکان سی، اوہنے انج کرنے آں، ایہنوں ویچ کے تے اسی کرائے تے ٹر جانے آں۔ جے پیپر پاس ہو جانا فیر تے اساں باہر آ جانا ہے، آپے کماؤ گے تے فیر نواں مکان لے لاں گے۔ انکل ہوری وی راضی ہو گئے، چل صحیح آ، مل لوا تے مکان ویچ تے توں کرائے تے ٹر جا۔ اوہ جناب مکان دا مل لوایا، چنگا بھلا ٹھیک جیہڑا مل لگ گیا۔ اوہ جناب اگوں انکل نوں جیہڑا ہے اوہناں ٹوریا 4000 یورو کہ تسی ایہہ لو، ایتھے جیہڑا ایڈوانس شانس دینا ہے، اوہ دے لو۔ انکل نے جناب 4000 یورو جا مڑے نوں پھڑایا۔ اوہناں آکھیا، جی کنٹریکٹ جیہڑا میرے ناں کروا دیو۔ مڑے نے جناب کنٹریکٹ لیا کے انکل نے، لو جی انکل جی کنٹریکٹ۔ انکل نے جناب جا کے پیپر شیپر اپلائی کیتے۔ انکل ہوراں دے جیہڑے پیپر نیں اوہ نکل آئے۔ بیوی بڑی خوش ہوئی، شکر ہے کہ ساڈے پیپر نکل آئے نیں۔ انکل ہوری بڑے خوش، چہرہ جیہڑا سوہا لال ہو گیا۔ مڑے کہندے نیں اسی تک کے بڑے خوش ہوئے۔ حالانکہ جیہڑا مڑا کہندے جیہنے مکان دتا سی، اوہ صرف عارضی طور تے ساڈے کول آیا سی ایتھے رہن واسطے کہ اوہنے اپنے مکان چ ٹر جانا سی، لیکن اوہنے انکل ہوراں نال ملیا تے کہندا، یار انکل ہوراں دا مینوں احساس ہو گیا، جیہدی وجہ نال میں ایہناں نوں جیہڑا نا اپنا مکان دتا۔ مڑے ساریاں نے شاباش دی، چنگی گل ہے یار، بزرگ بندے نیں، جنہاں نال نیکی کر دیں گا تے تیرے نال وی اگوں نیکی ہووے گی۔ انکل ہوری بڑے خوش سی جناب، اوہناں ٹکٹاں، اگے پیسے پاکستان ہے سی، اوہناں جناب آکھیا، ٹکٹاں تسی کرا لو تے آ جاؤ تسی۔ اگوں انکل ہوری کہندے، نہیں، میں آپوں اپنے بچے لین جاواں گا، میں لے کے آواں گا۔ اوہناں آکھیا، جی ٹھیک ہے، تہاڈی مرضی۔ انکل ہوری گئے ٹکٹ کرا کے، جا کے جو وی ضروری چیزاں سی، کوئی برتن وغیرہ لینے سی، سب کجھ لے کے جناب اگوں جیہڑے مڑے نے مکان دتے سی، اوہدے نال رابطے چ آئے۔ اوہناں آکھیا، انکل جی، تسی جس ٹائم آونا نا، میں تہانوں ایئرپورٹ تے لین آ جاواں گا، تساں گھبرانا نہیں۔ اوہناں آکھیا، جی ٹھیک۔ انکل ہوری بڑے خوش سی۔ اوہناں آکھیا، انکل جی، جسے تسی آوو گے نا تے تہانوں میں مکان دی چابی دے دیاں گا۔ حالانکہ اوہنے پہلاں تکایا سی انکل ہوراں نوں مکان جیہڑا ہے۔ انکل ہوری جناب اتھوں فلائٹ لے کے جس ویلے ایتھے پہنچے، اگے بڑے پورے مطمئن سی کہ جوان آئے آنا لین۔ اوہ جس ویلے ایئرپورٹ تے آ کے لتھے، اوہ فون مارن اوہنوں، اگوں اوہ فون کو نہ چکے۔ بار بار فون مارن، فون کو نہ چکے۔ نال جوان بچیاں، پنج بچے لے کے کھلونا، سفر کر کے آئے سی، وچارے تھکے ٹٹے پئے سی۔ اوہناں تے آکھیا، اسی چپ کر کے گھر جا کے مکان چ لمے پے رہواں گے، لیکن اوہ تے گل ہی کوئی نہیں سی۔ اوہ فون کرن، اگوں فون بند۔ اگوں ڈیرے تے جیہڑے دوسرے مڑے سی، اوہناں نوں فون مارے اوہنے، اوہنوں کہندے بھئی ایس طرح اوہنوں فون کرنے آں پئے، لیکن فون اوہدا بند ہے۔ اوہناں آکھیا، ٹھہرو انکل جی، اسی وی ٹرائی مارنے آں، لیکن کل دا اوہ گھر کوئی نہیں آیا۔ اگوں فون ماریا اوہناں وی تے فون اوہدا بند۔ بڑے پریشان ہوئے۔ انکل ہوری کہندے، چلو کوئی نہیں، میں ٹیکسی لے کے تے اوتھے ٹر جانا۔ انکل ہوراں ٹیکسی لئی، اپنے بچے لئے نال، جناب سدھے اوتھے مکان تے۔ مکان دا تے اگے ہی پتہ سی۔ اوتھے جا کے جناب کوشش ایہہ کیتی اوہنے کہ کسے طریقے نال جیہڑا نا اسی اندر ٹر جائیے۔ اوہنوں فون مارن، بار بار، بار بار فون مارن، لیکن اوہ تے بھائی ہوری فون چکن نوں راضی کوئی نہیں سی، فون ہی بند ملدا آ۔ اوہناں فیر انکل ہوراں ڈیرے تے فون ماریا، اوہناں آکھیا، یار ایہہ تے بڑی پریشانی بن گئی اے، بچے میرے باہر دروازے اگے کھلوتے نیں بلڈنگ دے، میں ہن کی کراں؟ اوہنے آکھیا، انکل جی تسی ٹھہر جاؤ، مینوں پتہ اک ہور مڑا یار دوست اے میرا، ہو سکدا اے اوہدے کول نہ ٹر گیا ہووے۔ اوہ جناب گیا، جا کے اوہنے اوتھے پتہ کیتا، اوہنے آکھیا، انکل جی ایتھے وی کوئی نہیں۔ اوہ کہندے، جی کل دا ایدھر وی نہیں آیا، نہ ہی اوہدا کل دا ساڈے نال رابطہ اے۔ انکل جی بڑے پریشان، بچیاں نوں بھکھ لگی، نال دکان سی، اوتھوں جا کے چیزاں شیزاں لیا کے بچیاں نوں دتیاں، لو کھاؤ۔ کھا کے اوتھے سڑک تے بیگ رکھ کے سارے بیٹھے، لوک سارے لنگھدے وڑدے تکدے سی پئے اوتھے۔ انکل ہوراں نوں ٹینشن نال حالت کوئی نہیں سی۔ اگوں ڈیرے تے جیہڑے نال انکل ہوراں دے پہلاں مڑے رہندے سی، اوہ چھ ست رہندے سی۔ اوہناں نوں پتہ لگا کہ انکل ہوراں نوں ایس طرح پریشانی اے۔ اوہناں انکل ہوراں نوں آکھیا کہ انکل جی تسی انج کرو، اوہ فون تے نہیں چکدا پیا، چلو ایہہ مسئلہ جیہڑا اسی کل حل کر لاں گے۔ اگر تسی مناسب سمجھو تے ایتھے ڈیرے تے لے آوو اپنے بچے، ساڈیاں دھیاں نیں، کوئی ایسی ٹینشن نہیں، ساڈیاں بھیناں نیں، تہاڈی بیوی جیہڑی اے اوہ ساڈی ماں اے یا ساڈی بھین اے، جو وی اے، تسی انج کرو، آ جاؤ ڈیرے تے۔ انکل ہوراں کول ہور آپشن ہی کوئی نہیں سی، بندہ وی ہور کوئی نہیں سی جاندا۔ اوہناں آکھیا، جی ٹھیک اے، میں آ جانا۔ اوہناں فیر ٹیکسی کرائی، سدھا اس ڈیرے تے ٹر گئے۔ ڈیرے تے گئے، اگوں مڑے سارے جیہڑے نیں اک کمرے چ ہو گئے، اک اوہناں سامنے آئے۔ اوہناں آکھیا، انکل جی، آہ دو کمرے نیں، تسی جیہڑا نا ایہدے چ ہو جاؤ تے واش روم تے ظاہری گل اے مجبوری نوں اساں جانا اے، اسی کوشش کراں گے کہ تہاڈے سامنے نہ گزریے، باقی تسی اپنے آپ نوں تسی آپوں ہی سنبھالو، اسی تہانوں تکلیف نہیں دین لئی، لیکن کچن چ اسی صبح صبح سارے روٹیاں بناندے نیں، بنا کے تے اسی نکل جاں گے، اگوں تسی جانو تے تہاڈا کم جانے۔ انکل جی کہندے، ٹھیک اے جناب۔ اگوں ایہہ سی کہ انکل ہوراں نوں اک مڑا کہندا کہ انکل جی، صبح میں تہاڈے نال چلاں گا مکان the agency, جیہڑا اوہنے کنٹریکٹ بنوا کے دتے آ نا تہانوں، اوہناں نال جا کے گل کرنے آں کہ ایس طرح ساڈے کول کنٹریکٹ اے لیکن ساڈے کول چابی کوئی نہیں، اوہدے نال رابطہ نہیں ہو رہیا۔ انکل ہوراں نوں گل بڑی سوہنی لگی۔ اوہناں آکھیا، جی ٹھیک اے، چلے آں اوتھے تے جا کے پتہ کر لینے آں۔ صبح جس ویلے ہوئی، مڑا نال تیار سی، اوہنے چھٹی کیتی سپیشل انکل ہوراں واسطے۔ انکل ہوری نال گئے، 10 وجے ایجنسی کھلدی اے۔ جس ویلے اوتھے گئے، اوتھے جا کے اوہناں نوں دسی اوہنے کہ ایہہ میرے کول کنٹریکٹ اے، میرے مکان دی چابی میرے دوست کول سی، تے دوست جیہڑا میرا نا، اوہ ہن فون نہیں چکدا پیا، پتہ نہیں کدھر گیا۔ اوہ زنانی نے ایسے کنٹریکٹ پھڑیا، اوہدا ناں پتہ اتے جیہڑا لکھیا سی، جس ویلے کمپیوٹر چ ماریا، اوہنے آکھیا، تیرے ناں دا تے ساڈے کول کنٹریکٹ ہی کوئی نہیں۔ اوہنے آکھیا، نہیں، میں 4000 یورو دے کے کنٹریکٹ بنائے آ، اوہنے میرے ناں تے کنٹریکٹ چینج کروائے آ، پہلاں اوہدے ناں سی۔ اوہنے آکھیا، دیو ہاں، اوہدا کی کارڈ the number اے، اوہدا فل نیم دسو۔ انکل ہوراں نوں فل نیم وی نہیں سی پتہ، اگوں تے کارڈ the number کوئی بندہ کتھے دیندا اے؟ اوہناں آکھیا، جی نہیں، ایہہ تہاڈا نہیں اے مکان۔ اگوں جس بندے دا مکان سی، انکل ہوری کہندے، تسی ایہنوں فون مارو اس ایڈریس تے، واقعی پاکستانی؟ اوہناں آکھیا، جی پاکستانی نے لیا اے۔ اوہناں آکھیا، تسی اوہنوں فون مارو تے اوہنوں پچھو کہ مکان اوہنے میرے ناں لوایا سی۔ اوہ زنانی نے آکھیا، چلو میں جیہڑا نا، انکل ہوراں زیادہ ضد کیتی، اوہناں فون ماریا اوہنوں، آکھیا وی ایس طرح جیہڑا توں کسے نوں کنٹریکٹ مکان دا دتیا؟ اوہ آہندا، نہیں نہیں، میں تے کسے نوں نہیں دتیا۔ آہندے، اوہ ایہہ تے آکھدے نیں پئے کہ توں 4000 یورو لیا۔ نہیں نہیں، ایہہ جھوٹ ماردے نیں ساڈے بندے، تہانوں پتہ دھوکا دیندے نیں، اس وجہ توں ایہہ جیہڑے نا ایس طرح کر رہے نیں۔ اوہ زنانی نے فون بند کر کے اوہنے آکھیا، گل سنو، میں ایتھے پولیس وی بلا لینی اے۔ تسی جیہڑا کنٹریکٹ پھڑیا، تسی دھوکا پئے کردے او۔ ساڈی کمپنی the contract تسی کس طرح آپوں بنا سکدے او؟ ایہہ کنٹریکٹ تہاڈا جعلی اے۔ اس واسطے کہ اس توں پہلاں کہ پولیس تہاڈے تے کارروائی کرے، تسی چپ کر کے ایتھوں اٹھو، ٹر جاؤ۔ اوہ جناب ڈر گئے انکل ہوری، چپ کر کے گھر آ گئے، پریشان، ٹینشن نال حالت کوئی نہ کہ ہن میں بچے لے کے جاں تے جاں کدھر، کیونکہ بچیاں نوں کوئی رجسٹر وی کرانا اے، اوہناں نوں رکھنا اے، بڑی وڈی ٹینشن ہوندی اے۔ اگوں جس ڈیرے تے سی، اوہ مڑے سارے اکٹھے بیٹھے سی۔ اوہ مڑیاں نے آپے ہی صلاح کیتی، اوہناں آکھیا، یار، کسے طریقے نال انکل ہوراں دا حل کڈھو، کہ مکان پتہ کرو۔ مکان ڈھیر اگے پچھے فون مارے نیں، مکان تہانوں پتہ ایڈے سوکھے نہیں لبھدے، نہ ہی کوئی اپنا مکان دیندا اے۔ خیر، جس مڑے دا مکان سی، جیہدے چ انکل جی ایس ٹائم رہ رہے سی دوجے مڑیاں نال، اوہ جناب اوہنے آکھیا کہ گل سنو یار، کوئی نواں آپشن کڈھنے آں، فلانے مڑے دا جیہڑا ڈیرا نا، اسی سارے اوہدے نال گل کرنے آں تے اوتھے ٹر جانے آں۔ جتنی دیر تک انکل ہوراں نوں مکان نہیں لبھدا، اینی دیر جیہڑا نا اسی جیہڑا اودھر رہواں گے۔ اوہ سارے آہندے، جی سانوں کوئی اعتراض نہیں، ٹھیک اے، انکل ہوراں دا اگر بھلا ہوندا اے تے اسی موسٹ welcome. جناب انکل ہوراں نال گل کیتی، اوہناں آکھیا، انکل جی، اسی اس مڑے نال گل کیتی اے دوجے ڈیرے والے نال، تے اسی سارے ٹر چلے آں اوتھے۔ جنی دیر تک تہاڈے مکان دا بندوبست نہیں ہوندا، اینی دیر جیہڑا تسی ایس مکان تے رہوو گے بغیر ٹینشن توں۔ باقی بل جیہڑا، کرایہ جیہڑا، اوہ تسی دینا، جس طرح وی دینا۔ انکل جی بڑے خوش ہوئے، اوہنے آکھیا، ٹھیک اے یار، کوئی ٹینشن نہیں، تسی میری اینی مدد پئے کردے او، ہور ایہدے نال وڈی کی مدد ہو سکدی اے؟ میں کرایہ دیاں گا جس طرح وی اے۔ انکل مکان ویچیا سی، پیسے نال لے کے آئے سی یورو چینج کرا کے۔ اگوں جسے مڑے دوجے ڈیرے تے گئے، اوہ ڈیرے نے آکھیا، کی مسئلہ ہویا؟ اوہنے آکھیا، یار، ایس طرح انکل ہوراں نال اک بندے نے دھوکا کیتا۔ اوہ بندہ چنگا بھلا گل بات والا اے، پاکستان وی تے ایتھے وی چنگا بھلا گل بات اے۔ اوہ آہندا، گل سنو، انکل ہوراں کول پچھو ایڈریس، جس ایڈریس تے انکل نوں اوہنے کنٹریکٹ بنا کے دتا۔ اوہنے آکھیا، اجے وی اوہ مکان جیہڑا اوہدے کول آ۔ اوہنے آکھیا، تسی ٹینشن نہ لو۔ اوہنے جناب دو مڑے اوہدے دروازے اگے ڈیوٹی تے لا تے۔ اوہنے آکھیا، جس ٹائم اوہ آوے یا جائے، تساں دسنا اے۔ اوہ جناب اوہناں دسیا، واقعی صبح صبح نکل جاندا تے شامی نھیرے پئے آؤندا۔ اوہناں آکھیا، جس نھیرے پئے آؤنا نا، گڈی اوہنے کھلانی اے تے گڈی وچ ای بہہ جانا۔ اوہناں انج ای کیتا، گڈی وچ ای بہہ گئے۔ اوہنوں کہندا، چل وی جوانا، ٹر پے گڈی لے کے۔ اوہنوں لے آندی اوہنے اپنے ڈیرے تے، گڈی پارک لوا کے اوہنوں کہندا، چڑھ چل سدھا اتے۔ اتے کھڑ کے اگوں جناب 13، 14 مڑے سی۔ ساریاں نے پہلاں تے چنگیاں ٹکا کے سٹاں لائیاں اوہنوں، چنگا کٹیا۔ اوہنوں آکھیا، توں جیہڑا اس نال زیادتی کیتی اے۔ پہلاں تے معافیاں منگے، منہ اوہناں بنھیا سی۔ تہانوں پتہ اے، ایہہ لازمی ہو جاندا، جسے بندے سارے اکٹھے ہو جاندے نا، فیر نہیں چھڈدے آ وی۔ اوہناں انکلاں نوں فون ماریا، اوہنے آکھیا، انکل جی، فٹو فٹ جیہڑا نا تسی ساڈے ڈیرے تے پہنچن والی گل کرو۔ انکل جسے ڈیرے تے آئے، آ کے تے جناب اوہناں دے سامنے تکیا، اوہناں آکھیا، ایہہ ای اے بے غیرت جیہنے میرے نال زیادتی کیتی اے۔ اوہنے آکھیا، انکل جی، ٹینشن نہ لو، ساری زیادتی ایہدے کولوں پوری کراں گے۔ اوہ جناب اوہدے نال گل کیتی، اوہناں آکھیا، ہاں بئی، دس، اپنی عزت چاہنے کہ نہیں تے تینوں اساں کٹ کٹ کے تیرا حال نہیں چھڈنا۔ صبح جا کے کنٹریکٹ جیہڑا اے، توں جیہڑا انکلاں دے ناں لوانا اے۔ جے توں کنٹریکٹ نہ لوایا تے قسم چک کے آکھنا، تینوں چھریاں مار دینیاں نیں، تینوں زندہ نہیں چھڈنا۔ اوہ کہندا، بھائی، مینوں معاف کر دیو، میں جیہڑا انکلاں دے صبح ای جا کے مکان ناں لوا دیاں گا، جس طرح تسی آکھو۔ اوہنے آکھیا، جیہڑا 4000 یورو لئی؟ آہندا، 2000 جیہڑا میں ایڈوانس دتے آ تے 2000 میں انکلاں نوں واپس کر دیاں گا، ہن میرے کول کوئی نہیں اے۔ انکل جی کہندے، 2000 نوں دفع مارو، اوہ تے میں اپنی رضامندی نال کیتے سی، ایہنے میرے نال دھوکا کیتا، لیکن مکان اگر تسی مینوں لے دیو نا، ایہہ بڑی وڈی نیکی ہونی۔ اوہنے آکھیا، انکل جی، مکان جیہڑا نا، ایہنوں صبح نال لے کے جاواں گے۔ اگوں ایہنے کوئی ہینگی پھینگی کیتی، اوتھوں نکلنا تے ہے سو نا باہر، چھڈنا نہیں ایہنوں، فیر چک کے وچ پا لاں گے۔ اوہناں آکھیا، جی ٹھیک ہو گیا۔ اوہ جناب گئے، انکل جی صبح نال ایجنسی گئے، جا کے اوہناں گل کیتی کہ اس طرح جیہڑا مکان اے نا، میں ایہناں دے ناں لوانا پیندا۔ اوہ مائی اگوں کہندی اے کہ توں پہلاں وی آئے اس طرح کنٹریکٹ دو نمبر لے کے۔ اوہ آہندا، نہیں نہیں، کنٹریکٹ جیہڑا میرے دوست نے بنا دتا، شاید اس طرح ہو جاندا اے۔ اوہ مائی نے فیر اگنور کر دتا، اوہنے آکھیا، جی ٹھیک اے، میں کوئی مسئلہ نہیں، میں کنٹریکٹ۔ اگوں انکلاں the guarantee اک ہور مڑے نے دتی۔ اوہ وی کم ٹھیک کردا سی، اوہنے گارنٹی دتی۔ گارنٹی دے کے تے مکان جیہڑا اے اوہ انکلاں دے ناں کروا دتی اوہنے۔ اوہ مڑے دی کرا دتی چھٹی۔ اگوں انکل جیہڑے نیں اپنی فیملی لے کے اس مکان چ ٹر گئے، ٹر گئے۔ کہن دا مقصد ایہہ آ کہ اک بندہ گندا سی، سارے پاکستانی نہیں سی گندے۔ 14 جیہڑے جوان نیں، 14 نے جیہڑا انکل دی مدد کیتی، کیونکہ اوہناں سوچیا کہ ساڈیاں دھیاں ایتھے پہنچیاں نیں، ساڈیاں بھیناں ایتھے پہنچیاں نیں، اوہ کھجل کیوں ہوون؟ ایہہ نہیں کہ اک دانہ خراب اے، بے ایمان اے، اوہنے احساس نہیں کیتا کہ اس طرح انکل اپنی فیملی لے کے آ رہے نیں۔ اوہ صرف اک 4000 یورو واسطے اوہناں the family نوں کھجل کر دتا، دروازے اگے کھلوتی رہی اے۔ اس طرح نہیں کرنا چاہیدا، لیکن ایہہ اے کہ اک بندہ خراب سی، باقی ساریاں نے مل جل کے جیہڑا نا، اوہ ساریاں نے مدد کیتی اے تے اوہ بہتر ہو گیا۔ اس واسطے کوشش کرنی چاہیدی اے، سارے مل جل کے اگر اک بندے دی مدد کرو گے نا، تے اوہ مدد لازمی ہو جاندی اے۔ باقی اگر ایہہ ہمیشہ میں کہنا کہ میری ویڈیو تہانوں اچھی لگی ہووے تے پلیز یار، لائک کریا کرو، کمنٹس کریا کرو، سبسکرائب کر دیو تے دل خوش ہوندا۔ باقی دعاواں چ یاد رکھیا کرو، اپنی صحت دا لازمی خیال رکھیا کرو، صحت ہے تے سب کجھ ہے۔ کوئی غلطی ہو جائے چھوٹی موٹی تے میں ہمیشہ کہنا معافی چاہنا، دعاواں یاد رکھیو۔ اللہ حافظ۔